من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا والله بما تعملون خبير۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی خالق کائنات مالک ارض و سماوات سے، جس رب نے سانو سارے پیدا فرما کے ساری روزی روٹی کا بندوبست فرمایا، انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام پوری کائنات دے سردار تواڈے تے میرے دلاں دی بہار آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ رب رحمان کائنات دے اندر جتنا پانی موجود ہے، پانی دے قطرات نالوں زیادہ کائنات دے اندر جتنے درخت موجود نے، درختاں دے پتیاں نالوں زیادہ ساری کائنات دے اندر جتنا پانی موجود ہے، پانی دے قطرات نالوں زیادہ بلکہ ساری کائنات دے اندر جتنی بھی جاندار اشیاء نے، تمام جاندار اشیاء دے سامان نالوں زیادہ درود و سلام تواڈے تے میرے پیر و مرشد علیہ السلام دی ذات گرامی تے۔ حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارک پاک پیغمبر علیہ السلام دے ایک حقوق دے بارے تواڈے گوش گزار چند باتاں کیتیاں سن کہ ایک انسان، ایک مومن تے مسلمان جس وقت اس دنیا تے آندا ہے تے انسان دے اتے کئی طرح دے حقوق لاگو ہو جاتے ہیں، کئی طرح دے فرائض انسان دے ذمہ لگ جاتے ہیں جنہاں دا ادا کرنا انسان واسطے ضروری ہوتا ہے۔ اگر انسان او حقوق تے فرائض ادا نہ کرے تے انسان مومن تے مسلمان نہیں بن سکتا، اور حقوق دی عدم ادائیگی دی وجہ کو انسان مجرم ٹھہر جاتا ہے، گناہگار بن جاتا ہے۔ اونا حقوق تے فرائض وچوں اللہ نے جڑے انساناں دے اتے ذمہ لگائے نے، دو طرح دے حقوق نے، ایک ہے حقوق اللہ اور ایک ہے حقوق العباد۔ حقوق اللہ اللہ ذوالجلال والاکرام دے حقوق، اور حقوق العباد اللہ دے بندیاں دے حقوق۔ حقوق اللہ تو بعد حقوق العباد دے اندر سب تو پہلا اور بنیادی حق تواڈے تے میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے۔ آپ اس دنیا تے تشریف لے آئے تے رب العالمین نے آپ دی امت دے ذمہ، ساڈے ذمہ جڑے آپ دے حقوق لگائے نے کہ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے ایمان لے آندا جائے، آپ نو اللہ دا آخری نبی خاتم النبیین تسلیم کیتا جائے، آپ دی ختم نبوت تے ایمان لے آن تو بعد آپ دی اطاعت و اتباع کیتی جائے، آپ دے نال محبت تے پیار کیتا جائے، آپ دے صحابہ نال پیار کیتا جائے، آپ دے اہل بیت نال پیار کیتا جائے، آپ دے دشمناں دے نال دشمنی رکھی جائے۔ اے پیارے پیغمبر علیہ السلام دے ساڈے ذمہ چند ایک حقوق نے۔ گزشتہ جمعہ آپ دے ختم نبوت دے حوالے دے نال جڑا آپ دا ایک بہت اہم حق ہے وہ تواڈے سامنے میں رکھیا سی، اور آج دے عظیم و شان خطبہ جمعہ دے اندر آپ علیہ السلام تے ایمان لے آنا انشاءاللہ اس حوالے دے نال چند ایک گزارشاں قرآن و سنت دی روشنی دے تواڈے سامنے رکھاں گا
کہ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے ایمان لے آنا، آپ دی تصدیق کرنا، آپ تے یقین کرنا، آپ تے بھروسہ کرنا اور آپ دی ذات گرامی تے انسان دا مطمئن ہو جانا، آپ تے ایمان دا حق ادا کر دینا ہے کہ ایک مسلمان اگر وہ پیارے پیغمبر علیہ السلام تے ایمان لے آنے والا ہے تو یقیناً وہ پکا سچا مسلمان اور مومن بن سکتا ہے۔ لیکن ایک بندہ اگر پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے ایمان نہیں لے آندا تو وہ بندہ مسلمان نہیں ہو سکتا، اسلام دے اندر داخل نہیں ہو سکتا۔ اور رب العالمین نے اس بات دا حکم اپنے قرآن دے اندر نازل فرما دیتا ہے۔ 28واں سپارہ ہے، سورت دا نام سورہ تغابن ہے، رب العالمین دا قرآن ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت جو اعلان فرما دیجئے۔ اللہ ذوالجلال فرماندے نے فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا۔ رب العالمین فرماندے نے اے دنیا دے لوگوں فآمنوا باللہ، عرشاں والے رب دی ذات ایمان لے کر کے آؤ، ورسولہ اور اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بھی ایمان لے کر کے آؤ، والنور الذی انزلنا اور اللہ نے قرآن دی شکل چے آسمانہ تو جیڑا نور نازل کیتا ہے اس نور تے بھی ایمان لے کر کے آؤ، واللہ بما تعملون خبیر۔ رب العالمین فرماتے ہیں اے نہ سمجھنا ایمان نہ لے آواں گے، انکار کر دیاں گے، ایمان تو اساں ہٹ جاواں گے تے اللہ نو پتہ نہیں لگے گا، نہ نہ اللہ نو تہاڈی ہر ادا دا پتہ ہے، اللہ نو تہاڈے لمحے لمحے دی خبر ہے کہ ایمان لے آن والے کون نے تے انکار کرنے والے کون نے۔ پروانے ہو قرآن دیو، قرآن دا دوسرا مقام رب العالمین نے اوتھے بھی اپنے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے ایمان لے آندا مومناں نو حکم جاری فرما دیتا ہے۔ توجہ فرمان دے جایا جے، رب العالمین دا قرآن ہے، 5واں سپارہ ہے، اللہ ذوالجلال اعلان فرما رہے نے، مومناں نو مخاطب کر کے فرما رہے نے یا ایھا الذین آمنوا آمنوا باللہ ورسولہ۔ اے دنیا دے اندر ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مومن تے مسلمان کہلانے والو، اللہ دی توحید دا اقرار کرنے والو، نبی دی رسالت دا کلمہ پڑھنے والو، جی جی رب جی کی آرڈر ہے۔ اللہ فرمان دینے آمینو باللہ ورسولہ، اے ایمان والے ہو اللہ تے بھی ایمان لے آؤ تے اللہ دے رسول تے بھی ایمان لے آؤ۔ ایک تے بندہ مسلمان ہے ہی نہیں، ایمان والا ہے ہی نہیں، انہوں تو کیا جا سکتا ہے کہ ایمان لے کر کے آ جاؤ، لیکن اگے پہلے ہی مسلمان ہے، پہلے ہی ایمان والا ہے۔ اللہ ایمان والے دوبارہ مخاطب کر رہے، ایمان والے ہو اپنے ایمان دے اندر پختگی پیدا فرما لو، اے ایمان والے ہو اپنا ایمان مضبوط کر لو، اپنے ایمان دیاں جڑاں نوں ذرا مضبوط کر لو، صحیح طریقے دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے ایمان لے آؤ۔ فرمانے ہو قرآن دے ہو، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے تواڈے تے میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا جاندا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی ای الاعمال افضل، آقا جی اے تے بتلاؤ سب تو افضل عمل کیڑا ہے، سب تو بہتر عمل کیڑا ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے
अल ईमान बिल्लाह व रसूलिही। दुनिया दे लोगों सब तो बेहतरीन अमल और सब तो अफजल अमल है कि बंदा अल्लाह ते ओदे रसूल ते ईमान ले करके आए। अगर कोई चाहता है मेरा अमल ठीक हो जाए, अफजल हो जाए, सारी दुनिया तो मेरा अमल बेहतर हो जाए, उस बंदे को चाहिए अपने ईमान के अंदर पुख्तगी पैदा करे, सही अंदाज दे नाल सही तरीके दे पाक पैगंबर अलैहिस्सलाम ते ईमान ले। आओ जरा चंद एक फवाइद और समरात तुहाडे सामने रखा कि जो बंदा प्यारे पैगंबर अलैहिस्सलाम ते ईमान लै करके आ जाता है तो उस बंदे नूं फायदे की हुंदे ने, अल्लाह वालों केड़े इनामात मिलते हैं, केड़े समरात मिलते हैं। आओ जरा रब्बुल आलमीन ने अपने कुरान के अंदर इस बात को बयान फरमा दिता है। सूरत साफे 28वां सिपारा है। अल्लाह जुल जलाल फरमाते हैं या अय्युहल्लज़ीना आमनू या अय्युहल्लज़ीना आमनू हल अदुल्लुकुम अला तिजारतिन तुंजीकुम मिन अज़ाबिन अलीम। रब्बुल आलमीन फरमाते हैं ए दुनिया के अंदर ईमान का दावा करने वालों, क्या तुहानू ऐसी तिजारत ना बतला दिया, क्या तुहानू ऐसा काम ना दस दिया, क्या तुहानू ऐसा अमल ना दस दिया जेड़ा तुहानू दर्दनाक अजाब तो बचा लवे। ऐ ईमान वालियो, दर्दनाक अजाब तो बचना चाहते हो, अपने आप को जहन्नम की अग तो बचाना चाहते हो, ते आओ तुहानू एक ऐसी तिजारत दस दी जाती है, वो तिजारत तुसी कर लो, अल्लाह तुहानू जहन्नम दी अग तो महफूज फरमा देगा। अल्लाह जुल जलाल फरमाते ने तुमिनूना बिल्लाह व रसूलिही, अगर चाहते हो दर्दनाक अजाब तो बच जाइए ते अल्लाह ते ओदे रसूल ते ईमान ले करके आ जाओ। जेड़ा बंदा अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ते ईमान ले करके आएगा, अल्लाह ने गारंटी दी है कि उस बंदे नूं मैं दर्दनाक अजाब तो महफूज फरमा लवांगा। इत्थे ही बस नहीं, अल्लाह दा कुरान बोले है, रब्बुल आलमीन ने ऐलान फरमाया है। अल्लाह फरमाते ने या अय्युहन नास, फरमाया दुनिया दे लोगों, दुनिया के अंदर यहूदियों, ईसाइयों, मजूसियों, तमाम लोगों को अल्लाह ने खिताब फरमाया है। अल्लाह जुल जलाल फरमाते ने या अय्युहन नास क़द जाअकुमुर रसूलु बिल हक़्क़ि मिर रब्बिकुम, फरमाया तुहाडे कोल अल्लाह वालों हक लैके एक रसूल आ गया है। फ़आमिनू खैरल लकुम, उस रसूल ते ईमान तुसा ले आओ, तुहाडी दुनिया ते आखिरत अल्लाह बेहतर फरमा देगा। तुहाडे वास्ते खैरो भलाई दे दरवाजे अल्लाह खोल देगा, तुहाडे वास्ते हर तरह की भलाई अल्लाह नाज़िल फरमा देगा। जिथे भी चाहते हो कि साडे वास्ते साडे मामलात बेहतर हो जाए, साडी दुनिया बेहतर हो जाए, साडा कारोबार बेहतर हो जाए, साडा घर का माहौल बेहतर हो जाए, अल्लाह फरमाते ने मेरे पैगंबर दे ईमान तुसा ले आओ, तुहाडे वास्ते हर तरह की बेहतरी मैं अर्शां वाला रब नाज़िल कर देंगा। दो फायदे हो गए, एक फायदा कि ईमान ले आने की वजह तो अल्लाह जहन्नम के अजाब तो बचा लेगा, दूसरा फायदा कि प्यारे पैगंबर अलैहिस्सलाम ते ईमान ले आने की वजह तो अर्शां वाला रब आसमाना तो खैर और बरकत नाज़िल फरमा देगा। फरमाया तुहाडे वास्ते इहदे अंदर खैर और बरकत है कि तुसा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ते ईमान ले करके आओ। और तीसरा फायदा रब्बुल आलमीन फरमाते ने वल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात, फरमाया ओ लोग जेड़े ईमान ले करके आंदे ने और ईमान ले आने के बाद नेक अमल करना शुरू कर देंदे ने और उस चीज से भी ईमान ले आंदे ने जेड़ी मैं अपने महबूब पैगंबर जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے نازل فرمائیے، فرمایا او دے تے بھی ایمان لے آن والے جڑے بندے نے اونا دے میں گناہاں نو معاف فرما دینا۔ پتہ لگا کہ جڑا بندہ بھی پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے ایمان لے آئے گا، اللہ دی زندگی دے سابقہ سارے غلطیاں تے گناہاں نو معاف فرما دے گا۔ آج ہر انسان چاہتا ہے میں بڑا گناہگار ہاں، اللہ مینوں معاف فرما دے، میری غلطی گناہ کمیاں پیشیاں اللہ دور فرما دے۔ اللہ نے اپنے قرآن دے اندر حل پیش کر دیتا ہے، فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام تے جو بھی میں نازل فرمایا ہے، آپ دی شریعت آپ دا دین، فرمایا او دے تے جڑا ایمان لے آئے گا ارشاں والا رب او دی زندگی دے پہلے سارے گناہاں نو معاف فرما دے گا، ساریاں غلطیاں گناہاں تے اللہ معافی دا قلم پھیر دے گا، انسان غلطیاں گناہاں تو پاک ہو جائے گا۔ آؤ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے ایمان لے کر کے آئیے۔ اگر ساڈا ایمان پاک پیغمبر علیہ السلام تے مضبوط ہو گیا، پختہ ہو گیا، خدا دی قسم ساری دنیا بھی بہتر ہو جائے گی، آخرت بھی بہتر ہو جائے گی۔ ایتھے ہی بس نہیں، آؤ زوار تہانوں ایک اور فائدہ بتلا دیا۔ صحیح مسلم دے اندر روایت موجود ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ذاق طعم الایمان، او بندہ ایمان دا ذائقہ چکھ لیندا ہے، او بندہ ایمان دی مٹھاس نو پا لیندا ہے، او بندہ ایمان دی حلاوت پا لیندا ہے۔ جیڑا بندہ اللہ نو رب مندا ہے تے مینوں اللہ دا رسول من لیندا ہے، اس بندے نو ایمان دی مٹھاس، لذت، ایمان دا ذائقہ اور حلاوت او دے دل دے اندر اللہ پیدا فرما دے۔ اج ساڈے ایمان دے اندر حلاوت نہیں، مٹھاس نہیں، ایمان دا کوئی ذائقہ نہیں، سانو اپنے دل دے اندر ایمان محسوس نہیں ہوتا، مزہ نہیں آتا ایمان دا۔ یاد رکھو اج ساڈا پاک پیغمبر تے ایمان مضبوط اور پختہ نہیں۔ جس وقت ساڈا ایمان اللہ دے پیغمبر تے پختہ اور مضبوط ہو جائے گا، اس وقت سانو اللہ ساڈے ایمان دی مٹھاس اور لذت نصیب فرما دے گا، سانو مزہ آئے گا ایمان دا۔ وہ صحابہ کرام کہ جڑے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھ کے آپ کولو قرآن سوندے، دین دا پیغام سوندے، سوچو انہاں دے ایمان دی مٹھاس دا کیا اندازہ کہ پیارے پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھ کے آپ دا دیدار بھی کر رہے ہیں، نال قرآن دیاں تلاوتاں بھی سن دے ہیں۔ اج اگر ساڈے سامنے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت نو پیش کیتا جائے، آپ دا پیغام پیش کیتا جائے، آپ دا تذکرہ کیتا جائے، ساڈا ایمان بڑھنا شروع ہو جاتا ہے، سانو ایمان دی حلاوت محسوس ہوندی ہے۔ کیا بات ہے، سوچو اونا صحابہ دے کیا کہنے جڑے پاک پیغمبر دے سامنے بیٹھ کے آپ دے کولو دین سکھیا کرتے۔ اس واسطے اونا لوگاں نے ایمان دی حلاوت اور مٹھاس کو محسوس کیتا ہے جنہاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی تے صحیح طرح ایمان لے کے آیا۔ اگر اسا چاہتے ہیں اسا نماز پڑھیے، نماز دے اندر دل لگ جائے، نماز پڑھن دا مزہ آئے، پورے ذوق شوق دے نال، خشوع خضوع دے نال نماز پڑھی جائے، پھر سانو اپنے پیغمبر تے صحیح پختہ طریقے دے نال ایمان لے کے آنا پڑے گا۔ اگر ایسا چاہتے ہیں عبادت کا مزہ آئے، نیکی کرن دا ذوق شوق پیدا ہو جائے، عبادت دے اندر ساڈا دل لگ جائے، پھر سانو اپنے پیغمبر تے ایمان دے اندر مضبوطی اختیار کرنی پڑے گی۔ خدا دی قسم ہے جس وقت ساڈا ایمان اپنے نبی تے مضبوط ہو جائے گا، چھوٹی تو چھوٹی نیکی کرن لگیاں بھی ساڈے دل دے اندر مٹھاس اور ایمان دی حلاوت دا ذائقہ محسوس ہو جائے گا۔ سانو پتہ لگے گا کہ اللہ نے ساڈے دل دے اندر ایمان جیسی دولت نو رکھ دیتا ہے۔ ساڈی جیب دے اندر دنیا دی دولت ہوئے نا تے بڑا پتہ لگتا ہے، انسان انہوں سنبھال کے رکھتا ہے۔ میرے کو ہزاراں روپیہ، لکھاں روپیہ میری جیب دے اندر پیا ہے،
انسان بڑیاں حفاظت کرتا ہے. سوچو جس دل دے اندر اللہ ایمان پیدا فرما دے تو انسان اس ایمان دیا کتنی حفاظت کرے گا. ہر وقت انسان کو اس بات دی تبو دو دے اندر انسان لگا رہے گا کہ میرا ایمان کدے ڈول نہ جائے, ایمان دے اندر کوئی کمی نہ آ جائے, کوئی نقص واقعہ نہ ہو جائے, میرا ایمان خراب نہ ہو جائے. آج سانو ایمان دیا فکرہ کیوں نہیں کہ اساں دنیا دی دولت نو تو سمیٹے ہے لیکن ایمان جیسی دولت نو نہیں سمیٹے. اج کوئی بندہ یقین دے نال نہیں کہہ سکتا کہ میرے دل دے اندر پختہ اپنے پیغمبر تے ایمان ہے. ہر بندے دے اندر کمی پیشی نظر, ہر بندے دے اندر, کسی دے گھر دے ماحول دے اندر, کسی معاشرے دے اندر, کتے کاروبار دے اندر, کتے خوشی دے اندر, کتے ساڈی غمی دے اندر. دیکھ لو کس طرح ساڈا ایمان گر جاتا ہے, ایمان دے اندر کمی آنا شروع ہو جاتی ہے. پیارے پیغمبر تے ایمان دا مطلب ہے نہیں کہ کلمہ پڑھ لے ایسا مسلمان مومن بن گیا, نہیں. ایمان دا مطلب ہے کہ اللہ دے نبی نے جتھے حکم دیتا ہے مان لیا ہے, جتھے کھڑا کیتا ہے کھڑے ہو گئے ہیں, جتھے آپ نے بٹھایا ہے بیٹھ گئے ہیں, جتھے جھکایا ہے اساں جھک گئے ہیں. اکھاں بند کر کے ایمان لے آنا, آپ دے بات کو تسلیم کرنا, آپ کی تصدیق کرنا, آپ تے بھروسہ کر کے مطمئن ہو جانا, اس بات کا نام ایمان ہے. اج مسئلہ آ جائے ساری برادری دا, کی کریے مول صاحب برادری والے پھر گلاں کر دے, ساری خوشی دا موقع ہے فلاں رسم تے کرنی پوے گی, کی کریے برادری والے پھر گلاں کرن گے, یاراں نے جین نہیں دینا, ساری کوئی غمی دا موقع آ گیا ہے فوتگی دا, کی کریے مول صاحب رسماں تے کرنیاں پیندیاں, سانو پتہ ہے جائز نہیں, لیکن کی کریے برادری والے کہیں گے لے ابا مر گیا تے ابے دے پیسے بھی نہیں لا سکیا. سانو برادری جی نہیں دیتی, اساں لوگاں واسطے عمل کرنے ہیں, لوگاں نو دکھانے ہیں, یعنی ساڈا لوگاں دے تے ایمان ہے, اپنے پیغمبر تے ایمان نہیں. ایمان تے تقاضا کردا ہے کہ جتھے پیارے پیغمبر علیہ السلام نے ہاں کہہ دیتی ہے اوتھے اکھاں بند کر کے اساں ہاں ہی کہاں گے, جتھے نہ کر دیتی اوتھے نہ ہو گئی. اگرچہ مگرچہ چونکہ چنانچہ دین دے اندر اس بات کا تصور نہیں. اگر اساں چاہنے ہیں ساڈا ایمان آج بھی پیغمبر تے مضبوط ہو جائے, پختہ ہو جائے, پھر سانو ہر طرح کا ماحول, اپنے گھر کا ماحول, اپنی برادریاں دا ماحول, اپنے معاشرے دا ماحول, اپنے کاروبار دے اندر, اپنے اہل و عیال دے اندر, ہر طرح دے معاملے دے اندر سانو پیارے پیغمبر علیہ السلام دے اسوہ کو اپنانا پائے گا, آپ دی سیرت کو اپنانا پائے گا, آپ دی اطاعت و اتباع کرنی پائے گی, آپ تے پختہ طریقے دے نال ایمان لے آنا پڑے گا. اس تو بعد اساں صحیح طور تے مسلمان اور مومن بن سکتے ہیں. اس واسطے اللہ نے فرمایا نا کہ صحیح طریقے دے نال ایمان والے ہو ایمان لے آؤ, اپنے ایمان نو مضبوط کر لو, پختہ کر لو, ایمان دیاں جڑاں نو ثابت کر لو. اور جس وقت ساڈا ایمان مضبوط اور ثابت ہو جائے گا جہنم دی آگ تو بھی بچ جاواں گے. جس وقت ساڈا ایمان پختہ ہو جائے گا اس وقت اساں ایمان دا ذائقہ چکھ لواں گے. جس وقت ساڈا ایمان مضبوط ہو جائے گا اللہ ساڈے گناہاں نو معاف فرما دے گا. جس وقت ساڈا ایمان مضبوط ہو جائے گا اللہ آسماناں تو خیر و برکت دے دروازے کھول کے ساڈے اوتے رحمت دا نزول فرما دے گا. اساں ایمان دے ذائقے نو چکھ لواں گے. لیکن اگر ساڈا ایمان پیارے پیغمبر علیہ السلام تے نہ ہویا, خدا دی قسم ساڈی دنیا بھی برباد ہے تے ساڈی آخرت بھی برباد ہے. خود رب العالمین نے اس بات کا اعلان فرمایا ہے. اللہ ذوالجلال فرماندے نے وَمَن لَّمْ يُؤْمِن بِاللَّهِ وَرَسُولِهِ فَإِنَّا أَعْتَدْنَا, فرمایا جیڑے لوگ میرے پیغمبر تے ایمان نہیں لے کر کے آندے, فرمایا ایسے لوگاں واسطے میں دردناک عذاب تیار کر رکھیا, بڑک دی ہوئی اگ دے اندر انہاں لوگاں نوں سٹ دتا جائے. ایک کوئی معمولی بات ہے. اپنے ایمان دی فکر کرنی چاہیے, ایمان دا محاسبہ کرنا چاہیے کہ میرا ایمان ڈولدا تو نہیں پیا. اے نہ ہوئے سانو اج ایمان دی فکر ہی نہ ہوئے اور کل نو جہنم دا بالن بن جائیے. دعا کریا کرو اللہ ساڈے ایمان دے اندر پختگی اور مضبوطی پیدا فرما دے.
اللہ اپنے نبی دے صحیح انداز دے نال اللہ جو تو تقاضا کرنا ہے وہ دے مطابق سانو عمل کرن دی اور ایمان لے آن دی توفیق عطا فرما دے۔ اللہ نے اعلان فرما دیتا ہے کہ جڑے میرے پیغمبر تے ایمان نہیں لے کر کے آندے، انکار کر دیندے نے، پیارے پیغمبر دیاں باتاں نو تسلیم نہیں کردے، فرمایا ایسے لوگاں واسطے اللہ نے بڑک دی ہوئی اگ تیار کر رکھی ہے۔ اللہ اس اگ دے اندر انہاں لوگاں نو داخل فرما دے گا۔ اس بات کی تصدیق خود پیارے پیغمبر علیہ السلام نے فرما دیتی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے کہ دنیا دے اندر کوئی بھی بندہ جیڑا میرے بارے سن لیندا ہے کہ اللہ دے نبی دنیا تے آ گئے نے، فرمایا او دے باوجود اگر وہ بندہ میرے تے ایمان نہیں لے کر کے آندا، ایسے بندے نو اللہ جہنم دا بالن بنا دے گا۔ اس واسطے پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ تے ایمان لے آنا، آپ نو دل و جان دے نال آپ دی تصدیق کردیا ہویا آپ دیاں باتاں نو تسلیم کرنا، ان من آپ دے اتے ایمان لے کر کے آنا، سانو ہر طرح دی خیر و بلائی دنیا اور آخرت دی حاصل ہو سکتی ہے۔ لیکن یاد رکھو آج اگر اساں ایمان نہ لے آواں گے، ایمان نو پختہ اور مضبوط نہ کریں گے تو اے نہ سمجھا جائے قیامت والے دن ساڈیاں سفارشاں ہو جان گیاں، نہیں، ساری سفارش دے اندر رکاوٹ ہو جائے گی۔ کیوں؟ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دیاں مدد کرنے والا، آپ دی نصرت کرنے والا، آپ دے نال چلن والا، دشمناں دے آگے دیوار بنن والا، آڑ بنن والا آپ دا چاچا ابو طالب ساری زندگی آپ دا ساتھ دیتا ہے، دشمناں دے اگے آڑ بن کے کھڑے ہو گئے، دیوار بن کے کھڑے ہو گئے، کدی بھی اپنے بھتیجے نو کسی کولوں کوئی آنچ یا کانٹا بھی نہیں چبھن دیتا، حفاظتاں کرتے رہے۔ جدو چچا دا آخری وقت آیا ابو طالب دا تے پیارے پیغمبر علیہ السلام تشریف لے گئے، چچا مینوں پتہ ہے ساری زندگی تو میرا ساتھ دیتا ہے، اج آخری وقت ہے، چچا میرے کان دے اندر ہلکی سی آواز نہ لا الہ الا اللہ پڑھ دے تے قیامت نو میں اللہ دے دربار چ تیری سفارش کر کے تینوں جنت دلوا دواں گا۔ اور سامنے ابو جہل بھی بیٹھا ہے اور برادری دے باقی لوگ بھی بیٹھے نے۔ تو جدو چچا ابو طالب نے دیکھا کہ سامنے میری برادری والے بیٹھے نے تے ابو جہل کہنے لگا ابو طالب ویکھی کتے جاندیاں جاندیاں اپنے باپ دادا دے دین نو نہ چھڑ جائیں۔ تے ابو طالب نے بھلا کی آکھیا، کہنے لگے میرے بھتیجے مینوں پتہ ہے تو حق تے ہے، مینوں پتہ ہے تو سچا ہے، لیکن کی کراں برادری دی وجہ تو میں ایمان نہیں لے آ سکتا، کلمہ نہیں پڑھ سکتا، میں اپنے دادا میں اپنے باپ عبد المطلب دی دین اور شریعت دے ہوتے ہی اس دنیا تو رخصت ہونا۔ پیارے پیغمبر علیہ السلام نے جدو یہ سنیا نا کہ میرا چچا ایمان نہیں لے آیا، آپ بڑے غمزدہ ہوئے، بڑے پریشان ہوئے کہ میرا چاچا ایمان لے آن تو بغیر دنیا تو چلا گیا ہے، کلمہ بھی نہیں پڑھ سکیا۔ اور یاد رکھو اے واقعہ صحیح البخاری دے اندر موجود ہے، اور صحیح البخاری اصح الکتاب بعد کتاب اللہ، قرآن دے بعد دنیا دے اندر اگر کوئی صحیح ترین کتاب ہے تو صحیح البخاری حدیث دی کتاب ہے، وہ دے اندر واقعہ موجود ہے کہ ابو طالب کلمہ پڑھے بغیر دنیا تو رخصت ہو گئے، ایمان لے آن تو بغیر دنیا تو رخصت ہو گئے۔ آقا علیہ السلام فرماتے ہیں دنیا تے انہیں میرا ساتھ تے بڑا دیتا ہے، میری حفاظتاں تے بڑیاں کیتی ہیں، دشمناں دے اگے میرا بڑا آڑ بن کے کھڑا رہا ہے، لیکن فرمایا رشتہ داری اور چچا ہون دی وجہ تو قیامت والے دن فرمایا میں نبی ہو کے بھی انہوں کوئی فائدہ نہیں دے سکاں گا، لیکن اتنا ضرور ہے کہ جہنم دے اندر سب تو ہلکا عذاب فرمایا میرے چچا ابو طالب نے ہوئے گا۔ اور ہلکا عذاب پلا کیڑا ہے؟ کیوں ملتا پیا؟ ایمان نہ لے آن دی وجہ تو انکار کر دیتا ہے، ایمان نہیں لے آیا، فرمایا سب تو ہلکا عذاب میرے چچا ابو طالب نے ہوئے گا۔ اور ہلکا عذاب کی ہوئے گا؟ فرمایا اللہ آگ دی جوتی پہنا دے گا، اور آگ دی جوتی پہنن دی وجہ تو فرمایا
دماغ کھولے گا، سارا جسم اندروں کھولدا پیا ہے اگ دی وجہ تو، جتی تے پیراں چ اگ دی پائی ہے لیکن سارا جسم اور دماغ اس اگ دی وجہ تو کھولے گا۔ یہ کوئی ہلکا ذات ہے؟ اس واسطے اے نہ سمجھیا جے کہ اساں آپ دی امت دے اندر شامل ہاں، اساں آپ دا کلمہ پڑھیا ہے، اپنے آپ کو مسلمان کہلانے والے ہیں، نہیں۔ اوتھے تے اللہ دے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو بھی فرمایا سی، یا فاطمہ اعملی اعملی، فرمایا میری بیٹی فاطمہ عمل کرنا، عمل تو بغیر میں بھی تیرے قیامت والے دن کام نہیں آ سکتا۔ اے بیٹی فاطمہ اے نہ سمجھنا میرے بابا اللہ دے نبی نے قیامت والے دن میں بچا لیں گے، فرمایا نہیں، عمل کر کے جانا، عمل قیامت والے دن اتنے فائدہ دے گا۔ اگر دنیا دے اندر ساڈے عمل دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے ایمان نہ ہویا، ساڈا کیتے ہوئے اعمال برباد ہو جان گے، دنیا دے اندر ذلت اور رسوائی دا سبب بن جان گے۔ کیوں؟ دنیا دے اندر بڑے بڑے یہودی ایسے نے، بڑے بڑے عیسائی ایسے موجود نے، بڑیاں بڑیاں نیکیاں کرنے والے، بڑے بڑے نیکی دے کام کرنے والے، غریباں دی مدد کرنے والے، غریباں دے نال تعاون کرنے والے، بڑے بڑے ہسپتال بنانے والے، بڑا دین کام کر کے گئے نے دنیا دے نیکیاں دا، لیکن فرمایا انہاں نوں دنیا تے ہی فائدہ ہوئے گا، قیامت والے دن ساریاں نیکیاں برباد ہو جان گی۔ کیوں؟ انہاں دا ساڈے پاک پیغمبر علیہ السلام تے ایمان نہیں، اور جس بندے دا پیارے پیغمبر علیہ السلام تے ایمان نہیں، وہ دی دنیا بھی بیکار ہے، وہ دی آخرت بھی ضلالت دے اندر ہے، گمراہی دے اندر ہے، وہ دی آخرت بھی او دے واسطے ذلت اور رسوائی دا سبب بن جائے گا۔ آج اگر اسا چاہنے ہیں اللہ آسمانہ تو اپنا فضل نازل فرما دے، اپنی رحمت دا نزول فرما دے، خیر و بلائی دے دروازے ساڈے واسطے کھول دے، اللہ ساری زندگی دے پچھلے گناہاں نوں معاف فرما دے، اللہ ساری دنیا اور آخرت دونوں بہتر فرما دے، اللہ سانو دردناک عذاب تو بچا کے تے جنت دے اندر داخل فرما دے، تے ایدا بہترین حل اے وے کہ اساں اپنے پیغمبر تے ایمان لے کر کے آئیے، اور ایمان تے اتے ثابت قدمی اختیار کردیاں ہویا اپنے ایمان نو پختہ کر لئیے، اپنے ایمان نو مضبوط کر لئیے، خدا دی قسم دنیا بھی بہتر ہو جائے گی اور ساری آخرت بھی بہتر ہو جائے گی۔ سانو دنیا دے ایمان دی مٹھاس، لذت اور ایمان دا ذائقہ، ایمان دی حلاوت محسوس ہو جائے گی۔ اللہ سانو سارے اپنے نبی دا حق ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر الدعوانا ان الحمد للہ رب العالمین۔